بسم اللہ الرحمن الرحیم. حاضرین محفل نو بندہ ناچیز عمران چمن دی طرفوں محبتاں بھریا سلام. ٹائم دی قلت دی وجہ تو چند منٹ دی حاضری ہے دوستو, توجہ کر سو انشاءاللہ امید کردہ لطف حاصل. اجازت ہے بھائی قسم صاحب, عاشق رائے صاحب. بیماراں نو تقوی طبیباں تے ہوندا ہے, بیماراں نو تقوی طبیباں تے ہوندا ہے, طبیباں نو ہوندا ہے دوا تے بھروسہ. عاشق نو اپنی محبت تے نازے, محبت نو ہوندا ہے وفا تے بھروسہ. عبادت بھی منیا ہے بڑی چیز ہے, عبادت دے وچ کئی ولی بن گئے, پر اتنا یقین مینوں ولیاں تے نہیں جتنا ہے ماں دی دعا تے بھروسہ. اس فانی دنیا دی لذت دے وچ افسوس ساڈا نفس رج گیا. اس فانی دنیا دی لذت دے وچ افسوس ساڈا نفس رج گیا. زندگی دا مقصد تو انہاں تو پوچھی ہے جنہاں نو وقت قضا تے بھروسہ. میں ڈٹھا ہے اکثر مسیتاں دے اندر نمازی نمازاں نو مگروں لیندے. میں ڈٹھا ہے اکثر مسیتاں دے اندر نمازی نمازاں نو مگروں لیندے. چس لے کے ویکھیں آوات سجدیاں دی ہوندا جی اجر و جزا تے بھروسہ. بہت شکریہ مختار. او چاوے تے آگچ بھی رکھے بچا کے, او مچھلی دے پیٹچ بھی رکھتا ہے سلامت. او چاوے تے آگچ بھی رکھے بچا کے, او مچھلی دے پیٹچ بھی رکھتا ہے سلامت. سمندر دا پانی بھی راہ دے چھوڑیندا ہے, چمن جے رکھی وے خدا تے بھروسہ. عشق محمد نو دل لے سجا لے, دنیا نو گولوائیں خدا نو منا لے. نہ نفس کہہ دے چیاتی تباہ کر, آمال چنگے بھی کچھ کھٹ کما لے. جے بچنا چاہنا ہے دوزخ دی آگ تو, 5 وقتی خود نو نمازی بنا لے. جوانی دی رب نو عبادت پسند ہے, گناہ دی دل تو سیاہی مٹا لے. توبہ دا دروازہ کھلا آجے, ساندہ لسانی گناہ بخشوا لے. زرمال جاگیر کم ہونا کوئی نو, قبر لئی امالان دا گل پڑنا پا لے. اللہ سونے دا چمن حکم مان لے, دوزخ تو بچ وے سے جنت کما لے. بہت اچھے. صحیح غمانوں بھی کربل دا غم ہونا چاہیے. غمانوں بھی کربل دا غم ہونا چاہیے. مومن دی اکھیاں نو نم ہونا چاہیے. چمن جیڑی لکھے نا دکھڑے حسینی, سر اس قلم دا قلم ہونا چاہیے. بہت شکریہ. غازی دا نوکر تو بن کے ویکھی بہاراں تینوں سلام کرسن. ایک دو نہیں دنیا دے بندے وقت ہزاراں تینوں سلام کرسن. علماء والے دی اپنے دل وچ چمن محبت تے پختہ رکھسیں, جتھوں تیرا گزر بھی ہویا اتھاراں تینوں سلام کرسن. جی مہربانی. رکھ ہر کئی نو اس کھانے وے جیڑا اس دا کھانا ہوئے. رکھ ہر کئی نو اس کھانے وے جیڑا اس دا کھانا ہوئے. انہوں دل دی شاہی دیں چمن جتا کردار شہانہ ہوئے. تے اتھے باؤ نہیں جس جائز تندہ نقصان روزانہ ہوئے. بندہ چور صدیمن لاگ پوندا ہے, چورا نال یرانہ. سلامت مہربانی ہے شکرائی صاحب, بہت شکریہ, بہت مہربانی. سائیں بدنیتا بشر سے آبدہ رہندا ہے, باویں سجدے دیندہ وتے. انسان دی فطرت نہیں لکدی, لکھاں ہے کجیندہ وتے. تے کوئی فائدہ نہیں لاج پالیاں دے, دعوے سجون کریندہ وتے. سونا بان نہیں سکتا پتل چمن جیڑی چمک مریندا.
مہربانی ٹیکا دین تو نہ بد نسلے کر دین بندے نسلی کر دے نہ نہیں بیلی مفلس بھیڑ اچ باں نپ دین بیلی غرضو لپ دے باں نہیں تے چنگے سجن ٹھریں دین لوڑتے ہاں بیڑے چمن ٹھریں دے ہاں نہیں سنگی اوکھے ویلے راٹھ ہی کام ہوندے نیچ کدا نہیں